حبشہ تو چل کے آن والا غلام میرے پیغمبر دے در دولت کی حاضر ہوندے وہ مقام پا جاندا ہے کہ چلدا مکے دی گلیاں دے وچ ہے قدماں دی آہٹ اس دی جنت دیاں ہوراں پئیاں سندیاں ہر پھل دی اپنی خوشبو ہر صحابی دا اپنا مقام ہر صحابی دی اپنی شان لیکن کدے بھی اصحاب پیغمبر رضوان اللہ تعالی علیہم اجمعین نو در والے کہہ کے انہاں دے مقام دے اندر تنقیص نہ کرو میں عرض کر رہا سا کہ گھر والیاں نو جو مقام ملے ہے یہ بہت بڑا شرف ہے کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے گھر دا فرد ہونا آپ دے خاندان دا فرد ہونا یہ بہت بڑا اعزاز ہے کہ جڑا اللہ دی قدرت تو بغیر مل سکتا بولو نہ مل سکتا نہیں لیکن یاد رکھو میں عرض کر رہا سا ابتدا دے اندر کہ گھر والے نوں بھی یہ مقام تا ملے ہے کہ جدوں وہ در والیاں دے نقش قدم تے چلے حضرت نوح علیہ السلام اللہ دے پیغمبر جلیل القدر پیغمبر آپ دا سکا بیٹا آپ دی صلب تو جنم لین والا آپ دے گھر دے اندر پرورش پانے آلا اللہ دے نبی نوح علیہ السلام اس ویلے کہ جدوں طوفان دیاں لہراں دے اندر بیٹا غرق ہون لگا نا تے بارگاہ الہی دے اندر عرض کیتے الہ العالمین ان ابنی من اہلی و ان وعدک الحق کہ رب سونیا اے میرا بیٹا میرے اہل دے وچوں ہے میرے اہل بیت میرے گھر دے افراد دے وچوں ہے اور رب سونیا تو وعدہ کیتا سی کہ میں تیرے اہل بیت کو بچا لواں گا تیرے گھر والیاں نو بچا لواں گا رب سونیا یہ بھی تے میرے گھر دے افراد دے وچوں ہے نا یہ طوفان دیاں لہراں دے نظر ہو رہے ہے تے رب العالمین نے کی فرمایا انہو لیس من اہلک انہو عمل غیر صالح کہ اے نوح پیغمبر بے شک یہ تیرے گھر دے وچ پل کے جوان ہویا تیری صلب دے وچوں اینے جنم لیا لیکن یہ در والیاں تے نقش قدم تے نہیں چلیا لہذا یہ گھر والا بھی رہا بولو گھر والا بھی رہا نہیں یہ تیرے اہل بیت دے وچوں خارج ہے حضرت نوح علیہ السلام تے 1000 سال کم و بیش آپ نے زندگی بسر فرمائی اور 1000 سالہ دے اندر جو 80-82 افراد حلقہ بگوش اسلام ہوئے سن وہ سارے آپ دی اولاد وہ آپ دی اولاد نہیں سن بلکہ آپ دی اولاد دے وچوں تے سفینہ نوح دے سوار ہون والے وہ 3 افراد نے 3 بیٹے جنہاں دا نام مذکور ہے روایات دے اندر جناب سام بن نوح جناب حام اور جناب یافس سام حام تے یافس 3 بیٹے حضرت نوح علیہ السلام دے انہاں دے نال کشتی تے سوار ہوئے کنعان بھی آپ دا بیٹا لیکن رب نے کہہ دیتا کہ سونیا جدوں وہ میرا نہیں نہ بنیا تے تیرا بھی نہیں گھر والیاں نو مقام ادو ملے کہ جدوں در والیاں دے مشن دے نال وہ رل گئے جی اگر در والیاں دے نقش قدم تے نہ چلتے ایمان دی دولت تو مالا مال اور عمل صالح دی دولت تو مالا مال نہ ہوندے تے پھر یہ مقام مل سکتا بولو مقام مل سکتا نہیں بلکہ میں نبی عالم صلی اللہ علیہ وسلم دی مجلس کی مثال میں واضح کرنا ایک مرتبہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا حضور دے صاحبزادی یہ حسن حسین دی والدہ ہے جناب علی المرتضی کرم اللہ وجہہ الکریم انہاں دے حرم پاک میں
اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم انہوں کی فرما رہے ہیں کہ اے میرے لخت جگر فاطمہ سب کہہ دو رضی اللہ محبت نال پوچھ پا گیا کو رضی اللہ تعالی عنہ امام الانبیاء تاجدار مدینہ رحمت دو عالم جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم اپنی لخت جگر سیدہ فاطمہ طیبہ فاطمہ طاہرہ فاطمہ منزہ فاطمہ مبرہ فاطمہ حیات ملکہ فاطمہ اونا دے سر تے اپنا رحمت والا ہاتھ رکھ کے اللہ دے پیغمبر فرماندے نے اے میرے لخت جگر فاطمہ اے میرے نور نظر فاطمہ متا ناز پہ کرے کہ میں پاک محمد دے دھیا متا ناز پہ کرے کہ میں حسن و حسین دے والداما متا ناز پہ کرے اس گلتے کہ میں علی المرتضی شیر خدا اسد اللہ الغالب دے زوجاما فرمایا کسے نسب تے ناز نہ پہ کرے جدو قیامت دن ہونا ہے اتنے حسب تے نسب تیرے کم نہیں آئے گا بلکہ مالک کائنات یہ دیکھتا ہے لیبلوکم ایکم احسن عملا کہ اگر اس پروردگار دے بارگاہ دے اندر اگر سرخ روح ہونا چاہنے ہیں پھر عمل دے دولت نال لے کر کے آویں ایمان دے دولت نال لے کر کے آویں والعصر ان الانسان لفی خسر اللہ کریم فرماتا ہے وہ سونیا سانو تیرے زمانے دی قسم ہے ان الانسان لفی خسر فرما سونیا یہ تمام دے تمام انسان اے خسارہ پان والے نے الا الذین آمنوا سوائے انہاں لوگاں دے جڑے صاحب ایمان ہو گئے نے پتہ چلیا کہ او دی بارگاہ دے اندر مقام پان واسطے ضروری ہے سب تو پہلے کہ بندہ صاحب ایمان ہوئے اے نہیں فرمایا رب العالمین نے حسب و نسب دے نال او دا تعلق پیغمبر دے نال ہوئے اے نہیں فرمایا کہ تعلق کسے صحابی دے نال ہوئے اے نہیں فرمایا کہ کسے مقربین بارگاہ الہی دی اولاد ہوئے بلکہ فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات فرمایا مقام او پان والے نے سارے تو پہلے صاحب ایمان ہوئے پھر کلا ایمان بھی کافی نہیں ہے بلکہ فرمایا وعملوا الصالحات ایمان دے نال نیک عمل بھی ہوئے وتواصوا بالحق وتواصوا بالصبر حق بات دے وصیت بھی کرن والا ہوئے تے صبر دی تلقین بھی کرن والا ہوئے یہ چار چیزاں جنہاں دے اندر پائیاں جاندیاں نے اللہ دی بارگاہ دے اندر او کامیاب و کامران ٹھہرن والے نے اسے قسمتی تے کہ اگر نبی دے صحابہ نو تو پرکھ لے او بھی تینوں کامیاب نظر آن گے اسے قسمتی دے ہوتے کہ اگر پیغمبر دے اہل بیت نو پرکھ لے او بھی تینوں کامیاب نظر آن گے ایمان والیا اے صحابہ او نے جڑے مصطفیٰ دے جے مصطفیٰ دیاں اکھاں دے تارے نے تے اہل بیت او نے جڑے ایمان کامل دے نظارے لگ دے نے صحابہ دا تعلق بھی میرے پیغمبر دے نالے اہل بیت دا تعلق بھی میرے پیغمبر دے نالے صحابہ دی محبت بھی پیغمبر دے نالے اہل بیت دی محبت بھی پیغمبر دے نالے صحابہ دی زندگی پیغمبر دی اتباع اور سنت فیروز دے اندر گزر دی ہے تے اہل بیت دی ساری زندگی پیغمبر دے اتباع اور فیروز دے اندر سنت فیروز دے اندر پہ گزرتی ہے کوئی ایک عمل بھی صحابہ دا نبی دی شریعت تو ہٹ کے نظر نہیں آندا کوئی ایک عمل بھی اہل بیت دا پیغمبر دے قرآن تو ہٹ کے نظر بولو نہ نظر نہیں آندا اور صحابہ نے وہ بھی ایمان کامل دے نظارے نے تے اہل بیت
میں نوکر آل صحاب دا کرا ذکر دوہا دا گلی گلی اے میں نوکر آل صحاب دا کرا ذکر دوہا دا گلی گلی میں نوکر آل صحاب دا کرا ذکر دوہا دا گلی گلی اے دوویں نور نے اکھیاں دے اے دوویں نور نے اکھیاں دے میں شان سناندا گلی گلی اے میں نوکر آل صحاب دا کرا ذکر دوہا دا گلی گلی جویں صحابہ نبی نو پیارے نے انجے اہل بیت بھی نبی نو پیارے نے جدوں رب العالمین قرآن پہ نازل کردہ قرآن پیغمبر دے قلب اطہر تے